کیک کنا اچھا اے۔ ماشاءاللہ۔ ادھر آ۔ لگیاں نبھان والا آ گیا، کھلیا بوہا اج پیار دا، سونے دا سارا لکھ لکھ سجن۔ کو سلام شمع بزم ہدایت۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں تے ساڈے چاہن آلیاں نوں تے ویکھن آلیاں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ، ٹھیک اے جی۔ تے اج اے جناب ماشاءاللہ عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، جدوں کہ ساڈے تے تہاڈے نبی احمد مجتبیٰ رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم ایس دنیا تے تشریف لے کے آئے جس دن، تے جناب اسیں اوہ عید اج منان ڈئے آں اوہناں دی آن دی خوشی چ۔ تے اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آن والا اے، ٹھیک اے سجنو، کیونکہ اسیں سارے مسلمان بھرا مل کے جلوس دے شکل چ اوہناں دے آن دی خوشی چ، سرکار دے آن دی خوشی چ جناب عید منانی اے، جلوس کڈھنا اے تے گلیاں محلے جناب سجانے نیں تے سجائے ہوئے تہانوں وی جناب وکھانے نیں اپنے دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں کہ پاکستان دے وچ عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم 12 ربیع الاول کہ سرکار دے آن دی خوشی کس طرح مسلمان مناندے نیں، اوہناں دے امتی۔ ٹھیک اے دوستو، تے اج کرنے آں تہاڈے نال شیئر تے بہت زیادہ مزہ آن والا اے۔ ٹھیک اے، تے سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو چینل تے آئے، اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک اے سجنو، تے ویڈیو مکمل ویکھنی اے، انشاءاللہ مزہ آئے گا۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے اج عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم تسیں وی مناؤ تے اسیں وی منا رہے آں تے تہاڈے نال شیئر کرنے آں کہ اسیں کس طرح منانے آں خوشی اپنے آقا مولا رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم، اوہناں دے آن دی خوشی کس طرح اسیں منانے آں دوستو، کہ جنہاں دی خاطر اللہ تعالیٰ نے ہر چیز پیدا کیتی، زمین و آسمان، کائنات دی ہر چیز اوہناں واسطے پیدا کیتی۔ اوہ آئے تے جناب بہاراں آ گئیاں ہیں۔ تے آؤ فیر چلیے تے تہانوں جناب جلوس دے اندر شامل سارے مسلمان بھراواں نال ملائیے تے کس طرح جناب جلوس نکلیا دا ساڈے پنڈ۔ تے آ جاؤ چلیے جلوس دے اندر۔ لکھ لکھ سجن مبارکاں، کرم کمان والا آ گیا، لگیاں نبھان والا آ گیا، کھلیا بوہا اج پیار دا، لکھ لکھ سجن مبارکاں۔ آ گیا میلاد سرکار دا، لکھ لکھ سجن مبارکاں۔ آ گیا میلاد سرکار دا، لکھ لکھ سجن مبارکاں۔ اساں جشن منانا اے صدقہ سوہنے دا، اساں رج رج کھانا اے۔ اساں قرآن وچ پڑھیا، صدقہ میلاد دا جو چڑھیا۔ اساں قرآن وچ پڑھیا، صدقہ میلاد دا جو چڑھیا۔ چلے گئے۔ اتوں نہیں پھڑیا جاندا تیرے کولوں، انگل اگے رکھ چھڑی دی آ توں۔ نال اوہدی مدد وی کرنی جے۔ کہندا مدد تے کسے کولوں منگنی نہیں چاہیدی۔ کون کہہ رہیا بھئی؟ اللہ فرماندا مدد وی کرنی جے، نہیں تے ترجمہ پڑھ کے ویکھ لو، ہے کہ نہیں ہے؟ تے گل غلط ہووے، خدا دی قسم ایسے چوک دے اندر لٹکا دتا جائے۔ تے گل صحیح ہوئے تے الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن آپ روتے جائیں گے، ہم کو ہنساتے جائیں گے۔ وسعتیں دی ہیں خدا نے دامن محبوب کو، جو ہم کھلتے جائیں گے اور وہ چھپاتے جائیں گے۔ پائے قرباں پہ مولا کی دھوم حشر تک ڈالیں گے ہم، پیدائش مولا کی دھوم، مثل فارس نجد کے قلعے گراتے جائیں گے۔ خاک ہو جائے عدو جل کر مگر ہم تو رضا، خاک ہو جائے عدو جل کر مگر ہم تو رضا، ارے دم میں جب تک دم ہے ذکر ان کا سناتے جائیں گے۔ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ، لاکھوں سلام شمع بزم ہدایت پہ، لاکھوں سلام۔ جی سہانی گھڑی چمکا، وہ ہمارے نبی، ہم ان کے امتی، وہ ہمارے نبی، ہم ان کے امتی، امت کو سلام۔ جدوں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی شان دی گل آندی ہے، تے بریلوی والا بابا بولدا تے کمال فرمایا، فرمایا، وہ کمال حسن حضور ہے کہ جمال نقش جہاں۔ آرام نال۔ وہ کمال حسن حضور ہے کہ ادھر آ۔ پھڑ کے کھلو رہے ہو۔ آہو، چنگے پھل مار کے کھلوتے آ۔ لنگر سرکار دا۔ ہیں؟ ہاں کاکا، رجیا نہیں توں اجے؟ اچھا۔ کاکے دی ویڈیو بناؤنی اے بس۔ کاکے نال میرا پیار اے۔ شاباش، شاباش۔ لو جی، لنگر کھا لیا عوام نے۔ ٹر پئی اگے۔ تے ٹر پئی اے، جلوس دا ہو گیا اختتام۔ لو وی دوستو، سجنو تے بیلیو، تے اج جناب دن تہاڈے نال گزاریا اپنا جلوس تے سرکار دی آمد آمد دی خوشی چ جلوس کڈھے نیں، لنگر کھادے نیں، ورتائے نیں۔ ٹھیک اے دوستو، تہاڈے نال سارا جناب پراسس کیتا شیئر تے کہ کس طرح ساڈے پنڈ تے اسیں عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم منانے آں، ٹھیک اے۔ تے ہن جناب اینڈ تے اسیں ہن اپنے گھر جناب 12 ربیع الاول سرکار دی آمد دی خوشی چ کیک لگے آں کٹن، ٹھیک اے سجنو۔ تے اوہ جناب ایان بیٹا کیک کٹے گا اج، کیونکہ ایہدی جیہڑی اے نا برتھ ڈے، اوہ وی ربیع الاول چ اے، 7 ربیع الاول نوں ایہہ پیدا ہویا سی۔ تے اسیں کہیا جی ایہدے ہتھوں کیک کٹاں گے سرکار دی آمد دی خوشی چ، ٹھیک اے۔ تے ہن کرو جی بسم اللہ۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کیمرہ مین ذرا نزدیک توں لوو کیمرے دا سین۔ تے کیمرہ جناب، کیک کنا اچھا اے۔ ماشاءاللہ۔ مزیدار اے جی کیک، ماشاءاللہ۔ لو جی، اپنے بیٹے نوں اسیں کھلائیے ہن کیک۔ ہاں بھائی، مزیدار اے کیک جی۔ تے ایہہ لو، تسیں وی کھا لو۔ ٹھیک اے سجنو تے بیلیو، تے اج دی ویڈیو جناب ایتھے ای اینڈ کرنے آں۔ تہانوں ضرور مزہ آیا ہوئے گا ساڈی ایہہ ویڈیو ویکھن دا۔ تے گج وج کے تسیں وی ربیع الاول جناب مناؤ، سرکار دا میلاد۔ ٹھیک اے سجنو، تے کیک کٹو، لنگر ورتاؤ، تقسیم کرو، ختم دواؤ، غریباں چ، مسکیناں چ، ہمسایاں نوں، بچیاں نوں جناب ہر طرح دی مٹھائی اج ونڈی گئی اے۔ تے جنہے نہیں کھادی مٹھائی، اوہنے وی اج کھادی اے۔ ٹھیک اے جی، سرکار دی آمد دی خوشی چ ہر بندے دا منہ مٹھا ہویا اے۔ تے اوہنے چاول، لنگر، بریانیاں، ہر چیز جناب ورتائی گئی اے، ونڈی گئی اے۔ تے سجنو، فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے، تے سانوں وی رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ اچھے اچھے کم کرنے نیں تے سرکار دا میلاد مناؤنا اے گج وج کے، گج وج کے گھراں چ کراؤ محفلاں جناب، جنی اللہ نے توفیق دتی دی اے۔ فیر اللہ تعالیٰ مزید تہاڈیاں رزق چ تے جناب کاروبار چ برکتاں پائے گا انشاءاللہ۔ تے آئندہ سال انشاءاللہ مزید تسیں وڈے پروگرام کرو گے، محفلاں کرو گے، سرکار دا میلاد مناؤ گے۔ تے سرکار دے میلاد ولادت دے صدقے اللہ تعالیٰ اگے دعا کرنی اے تسیں ساریاں نے تے اسیں وی، کہ جیہڑے لوک بے اولاد نیں، اللہ تعالیٰ ساریاں نوں اولاد نرینہ توں نوازے تے آئندہ سال جناب اوہ اپنے بچیاں نوں کھڈان تے نالے سرکار دا میلاد منان۔ ایہدے نال ای سانوں دیو اجازت، فیر ملاں گے انشاءاللہ۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔